الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہ مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتها یضیء ولو لم تمسسہ نار نور علی نور یہدی اللہ لنورہ من یشاء تلک الامثال ویضرب اللہ الامثال للناس واللہ بکل شیء علیم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ سلام بحضور خیر الانام۔ تھوڑے سامنے میں سورہ نور تو وہ آیت پڑھی ہے جس نو مفسرون حضرات آیت النور آتا ہے، یعنی سورت بھی نور ہے تو اس دے وچ جڑی یہ آیت ہے یہ بھی نور ہے، کیونکہ نور جڑا ہے قرآن دا ایک بڑا مستقل تے بڑا مسلسل موضوع ہے۔ اساں کدی غور نہیں کیتا کہ قرآن دے وچ نور کیڑی کیڑی جگہ تے آئے۔ اور اللہ آندا پہ اللہ نور السماوات والارض، اللہ خود نور ہے آسمانہ تے زمینہ کا۔ فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا، وہ لوگ جڑے ایمان لے آمدے ہیں اللہ تے ان دے رسول تے اس نور تے جڑا رسول تے نازل ہویا، یعنی قرآن بھی نور ہے، اللہ بھی نور ہے، قرآن بھی نور ہے، تے پھر خود مصطفیٰ یا ایھا الکتاب قد جاءکم رسولنا یبین لکم کثیرا مما کنتم تخفون من الکتاب ویعفو عن کثیر قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ اللہ تعالیٰ فرمائندا ہے اہل کتاب نو خطاب کرتے ہوئے کہ مینوں پتہ ہے تسی لکیندے ہو ساڈی کتاباں، مینوں پتہ ہے جڑی گلاں میں تہاڈوں پچھلے نبیاں دتیاں تسی لکیندے ہو، اے نبی ہے جڑا انہاں گلاں نو ظاہر کردا ہے کہ حال یہ بڑا رحیم ہے، تانوں ساری طرح ننگا نہیں کردا، بہت ساری چیزاں تانوں معاف کر دیندا ہے۔ کہ اللہ فرمائندا ہے کہ قد جاءکم نور، تواڈے کول آیا ہے نور من اللہ، اللہ دی طرفوں، و کتاب مبین، تے کتاب مبین آئی ہے۔ اندے جڑا واو ہے وصل دا یہ فرق کریندا ہے، عطف تے معطوف ہے۔ واو عربی وچ کتھے استعمال ہوندا ہے جتھے اسی جویں پنجابی وچ تے استعمال کرنے ہیں یا اردو دے وچ اور استعمال کرنے ہیں۔ تے اور دا کام کی ہے ساڈی زبان ہے کہ دو چیزاں نو ہک کردا ہے پر انہاں نو وکھو وکھ رکھدا ہے۔ مثلا اگر اتنے بیٹھے ہیں، اتنے بچے بھی بیٹھے ہیں، بزرگ بھی بیٹھے ہیں، بندے بھی جوان بھی بیٹھے ہیں، تے میں آنا کہ مجلس دے وچ بندے جوان تے بڈھے تے بچے ہیں۔ اردو وچ آساں کہ اس مجلس میں جوانان بھی ہیں، بوڑھے حضرات بھی ہیں اور بچے بھی ہیں۔ یہ اور تے دا کی ہوندا ہے کہ ساری مجلس دے وچ انہاں چیزاں نو ملا بھی دتا نال وکھو وکھ بھی کیتا۔ اللہ آندا ہے قد جاءکم من اللہ نور، تواڈے کول دو چیزاں آئی ہیں، ایک آیا نور و کتاب مبین، تے ایک نور والی کتاب، ایک روشن کتاب۔ یعنی ہن اللہ رسول دا حوالہ دیندا ہے تے پھر آندا ہے قرآن نور ہے، تے اللہ قرآن دا حوالہ دیندا ہے تے آندا ہے رسول نور ہے۔ یعنی کدی توجہ کیتی نے قرآن دے اوتے، اے سورہ نور جیڑی ہے نا، اینو قرآن دی سب کو سونی صورت قرار دیتا جاتا ہے۔ اس باروں یہ سورت جمال، سورہ نور تے جس ویلے بندہ گل کردا ہے نا
تو بڑے سنبھل کے گل کرنی پوندی ہے. یعنی ہن کیڑی کیڑی چیزاں نور ہے؟ اللہ نور ہے. اللہ جس نو رسول بنائندا ہے او نور ہے. سائیں آ گئے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، میں انہاں نو آکھیا بھی ہے سائیاں تکلیف ہوندی ہیٹھاں کیتا کرو سی پھر اونچا بنا عظیم شخصیت، عظیم ظلم، آل نبی اولاد علی فخری خان بادائے غوث علی فخر السادات مخدوم پیر سید اختر حسین شاہ عباس شاہ صاحب کرمانی دربار عالیہ حضرت پیر سید بابا نادر علی شاہ کرمانی کہ اللہ سورت نور ہے. اس نور علی سورت دی آیت نور ہے. پھر اللہ خود نور ہے. پھر اللہ جس ہستی نو رسول بنائے او نور ہے. پھر اس ہستی دے اتے جیڑی کتاب لائیے او نور ہے. جیڑا فرشتہ او کتاب لے کے آیا ہے او نور ہے. یعنی ایک پورا باب ہے نا قرآن دے وچ نور دا. ان جابر ابن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بے ابی انت و امی. یا رسول اللہ علیہ وسلم میرے والد تے میری والدہ تواڈے تے قربان ہوویں. حضرت جابر بن عبداللہ فرمیندے ہیں اخبرنی ان اولا شیء خلقہ اللہ. مینوں دسو اللہ تعالی نے سب کل پہلی شے کی بنائی؟ حالی آسمان زمین کوئی نہ آئی، لوح قلم کوئی نہ آئی، کرسی کوئی نہ آئی، فرشتے کوئی نہ آئے. یا رسول اللہ مینوں دسو کہ سب کل پہلی اللہ نے تخلیق کی کیتی؟ قالا یا جابرو ان اللہ تعالی قد خلق قبل الاشیاء نور نبیک. اللہ نے سب کل پہلی شے جیڑی بنائی وہ تیرے نبی دا نور ہائی من نور ہی اپنے نور تو. ہن سمجھ آمدی پئی ہے نا؟ اس پر ساڈی روایت دے وچ جس نو اسی اسلام آنے ہیں اللہ نور ہے، مصطفیٰ نور ہے، قرآن نور ہے، جبرائیل نور ہے. سب کو پہلا جڑا نور تخلیق ہویا ہے او مصطفیٰ ہے، او بھی نور ہے. ایمان نور ہے، عقل نور ہے، علم نور ہے. یہ ساڈی روایت ہے. ساڈی روایت نو اگر روایت نور آکھیا جاوے نا تو کوئی اتنی اچھمبے دی گل نہیں ہونی چاہیے. ہن اللہ فرمائندا پہ اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات. اللہ آندا ہے کہ میں آسمان تے زمین دا نور ہاں تے میری نور دی مثال ہے. اللہ اپنے نور دا ذکر نہیں کردا پیا بلکہ اپنے نور دے واسطے مثال دیندا پیا. اتباع بڑے مفسرین نے دھوکا کھادا ہے اس چیز تو. اللہ اپنے نور دی گل نہیں کردا پیا، اللہ کسے مثال دی گل کردا پیا جیڑا اون دے نور جی ہو جیا ہے. سمجھ آئی گل؟ مثلو نور ہی اون دے نور دی مثال. قرآن دے وچ بجا مثالن میں ہنے موضوع شروع کیتا ہے امثال القرآن دا کہ قرآن مثال کدن دیندا ہے. مثال کدن دتی جاندی ہے ادب دے وچ؟ ایک استاد طالب علم نو مثال اس ویلے دیندا ہے جس ویلے وہ پورا زور لا لیندا ہے لیکن اتنی بڑی چول ہوندا ہے طالب علم کہ انہوں گل ہی سمجھ نہیں آندی. پھر وہ آندا ہے مثلاً میں تینوں مثال دینا. اللہ تعالیٰ فرمائندا ہے جیڑی میں گل کروں وہ اتنی اوکھی ہے کہ اگر میں اونج کر دیواں تانوں سمجھ نہیں آونی کہ میرا نور کی ہے. اس پر میں تانوں مثال دیندا پیا. تے مثال جدن بھی قرآن دے وچ آوے نا اس نو سمجھن تو پہلے دو چیزاں سمجھنیاں بہت ضروری ہیں ورنہ کوئی قرآن دی امثال چوں ایک بھی تانوں سمجھ نہیں آوے. وہ یہ ہے کہ اس دنیا دے وچ اللہ تعالیٰ نے دو چیزاں دے اوتے اس دنیا نو قائم کیتا ہے. دو چیزاں دے اوتے اینو ذرا توجہ نال گل تساں میری سننی ہے. میں ہاں نا تواڈے سامنے بیٹھا میں بھی دو حقیقتاں دا مجموعہ. وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا مِنْ صَلْصَالٍ مِنْ حَمَإٍ مَسْنُونٍ فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي. آدم نو بنیندا پیا پہلے انسان نو دو حقیقتاں ہیں، ایک جسم
ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਤਰਾਸ਼ਦਾ ਪਿਆ ਅੱਲਾ, ਤੇ ਇੱਕ ਰੂਹ ਜਿਹੜੇ ਆਪਣੇ ਵਿੱਚੋਂ ਆਦਮ ਦੇ ਵਿੱਚ ਪੈਂਦਾ ਪਿਆ। ਯਾਨੀ ਦੋ ਹਕੀਕਤਾਂ ਹੋ ਗਈਆਂ ਨਾ, ਇੱਕ ਮਾਦੀ ਤੇ ਇੱਕ ਗੈਰ ਮਾਦੀ। ਇਵੇਂ ਹੋ ਗਿਆ ਨਾ। ਹੁਣ ਜਦ ਤੱਕ ਸਾਨੂੰ ਇਹ ਸਮਝਣਾ ਨਾ ਆਵੇ ਕਿ ਇਸ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਹਕੀਕਤਾਂ ਨਾਲ ਨਾਲ ਚਲਦੀਆਂ ਪਈਆਂ। ਕੁਰਾਨ ਦੀ ਬੋਲੀਏ ਚ ਇਹਨੂੰ ਆਂਦੇ ਆਲਿਮੁਲ ਗੈਬ ਤੇ ਆਲਿਮੁਲ ਸ਼ਹਾਦਾ। ਸ਼ਹਾਦਤ ਉਹ ਆਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਦੀ ਜ਼ਦ ਚਮਦਾ, ਤੇ ਗੈਬ ਉਹ ਆਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਇਸੇ ਦੁਨੀਆ ਚ ਹੈ, लेकिन मेरी पंज हिस्सा उन्हों दर्क नहीं कर सकता। अल्लाह फरमाइंदा है आलिमुल गैबा व शहादा व हुवल हकीमुल खबीर। अल्लाह आंदा है कि ओ गैब ते शहादत दोवां दा जानन वाला है, ते ओ है हकीम भी ते खबरां रखण वाला भी। यानी ओदी हिकमत नाल उसने जहान नू दो हकीकतां ते पैदा किया है, एक मादी है गैर मादी। एक वो जिहड़ी आलम शहादत दे विच पाई जाती है, उनके नाल ही जुड़ी हुई है एक हकीकत जिहड़ी आलम गैब तो पाई जाती है। ये गल समझ आ गई है कि इन्हू होर मजीद समझावां? समझ, अगर ये गल्लां समझ ना आईयां तो कुरान की मिसालां समझ नहीं आवणियां कि हर चीज दो हकीकतां ते कायम है। हुण मैं आना, मेरा एक जिस्म है, जरा बीमार हो जाए मैं डॉक्टर को जाना, वो ठीक कर देता है, लेकिन मेरे अंदर एक रूह भी है। अगर वो रूह बीमार हो जाए हुण किहड़े डॉक्टर को जावां? जिहड़ा ईमान लई बदे है दिल ते, दिल दी भी दो किस्म है। हर शय ना कुरान ने जोड़िया चाहिए। एक वो दिल है जिसका ECG भी कर सकते हो, जिसका CT स्कैन भी कर सकते हो, जिसका MR भी कर सकते हो। किसी भी माहिर अमराज कल्ब को चले जाओ, वो तशखीस करके दवा देसी, थोड़ी जिंदगी चलती रही। लेकिन अगर मेरी रूह बीमार हो जाए, मेरा ईमान भी कल्ब विच है। कुरान ते हदीस आंदे ईमान फिल कल्ब। ए ईमान जेड़ा अल्लाह दा नूर है एक दिल दे विच है। ओ दिल ओ नहीं जेड़ा डॉक्टर वेंदा है। तुसी अगर एक बंदा है मोमिन दी ते काफिर दी ECG कराओ, CT स्कैन करो, तुहानू कोई ईमान नजर नहीं आना। तुहानू ओ दिल ही नजर नहीं आना जिहदे विच ईमान हुंदा है। हुण दिल दो किस्म दे हो गए ना, एक ओ दिल जेड़े साडी मशीनां फद लैंदियां, उनकी धड़कन रिकॉर्ड कर लेंदियां, उनकी तस्वीरें छिक लेंदियां, ते एक ओ दिल है जिहदे विच ईमान पाया जाता है। किसी ECG तू वेख के नहीं आख सकते हो कि ये मुनाफिक दी ECG है या मोमिन दी है, ये कोई अली नू मनण वाले दी है या अली दे मुनकर दी है, अल्लाह नू मनण वाले दी है या अली दे मुनकर नू। ये हकीकत है। ये हकीकत आलम गैब ते आलम शहादा दोवें नाल नाल चल से। कितना क्यों है अल्लाह ने एक काम आंदा होवल हकीम, मैं बड़ी हिकमत वाला। अल्लाह ताला कुरान दे विच मिसालां देंदा है उन्हां चीज़ां दियां अक्सर जिहड़ियां मेरी नज़रां दे सामने हैं। घोड़ियां दी मिसाल देंदा है, खोते दी मिसाल देंदा है, मक्खी दी मिसाल देंदा है, शहद दी मक्खी दी मिसाल देंदा है, मकड़ी दी मिसाल देंदा है, पहाड़ां दी मिसालां देंदा है, दरख्तां दी मिसालां देंदा है। ये सारे आलम शहादा हैं। लेकिन मकसद है दरख्त नू वेखना नहीं, मकसद है शहद दी मक्खी नू वेखना नहीं, बल्कि है कोई हकीकत है आलम गैब दी। अल्लाह चाहता है कि मैं ए मादी मिसालां दे के लोगां नू उन्ना गैर मादी हकीकतां ते ले जावां। जिसने कुरान नू इस तरह नहीं ना समझिया, वो समझ लो कि उस समझना ना समझना होता कुरान दा एक बराबर है। जब तक जोड़े समझ नहीं आए, अल्लाह अकबर। यानी अगर कोई बहस करे ना इस गल उत्ते, एवें पीर मारी जाता है। अल्लाह आंदा वयसअलूनका अनिर रूह कुल रूह मिन अम्र रब्बी वमा ओतीतुम मिनल इल्म इल्ला कलीला। ये तेरे को पूछ रहे हैं रूह की चीज है, इन्हां नू आख रूह अल्लाह दा हुक्म है, अल्लाह दा अमर है, तुहानू बहुत थोड़ा इल्म दिता गया है। रूह तुहाडी है ना, मेरी रूह मेरी है, साइयां दी रूह साइयां दी है। कदी अपनी रूह वेखी ने? अपनी रूह दी ECG करवाई ने? अपने रूह दी CT स्कैन करवाए ने? हुण किवें मन्ना?
کہ روح ہے میرے اندر، کہ اس روح دے وچ ایمان بھی پایا جاتا ہے، کیویں مننا؟ کیونکہ اللہ آندا ہے کہ انساناں دا المیہ ہے کہ یعلمون ظاہرا من الحیات الدنیا، یہ لوگ صرف ظاہر ہی ویندے رہندے ہیں دنیا دے، عالم مشاہدہ دے وچ ہی رہندے ہیں، عالم شہادہ دے وچ ہی رہندے ہیں، جڑا عالم غیب میں نال ٹورے ہوئے انہاں دی نظر اون تے نہیں پوندی، یعلمون ظاہرا من الحیات الدنیا وعن الآخرات ہم غافلون، آخرت تو بالکل غافل ہیں۔ ہن روح میرے اندر ہے، اے دل باطنی میرے اندر ہے، اون دے وچ ایمان پایا جاندا ہے، کیویں مننا کہ میری کوئی روح ہے، نہ میں انہوں چکھ سکدا، نہ میں انہوں ویکھ سکدا، نہ میں انہوں پھد سکدا، نہ میں انہوں سنگ سکدا، مننا کیویں کہ ہے؟ کیونکہ جس ویلے یہ دل باطنی ایمان تو بھر جاندا ہے نا، تے ایں کول ایمان قابو نہیں ہوندا، پھر اے اکھاں دے وچوں ہنجواں دی شکل دے وچ باہر نکلدا ہے، او ہنجو دسیندے ہیں کہ کوئی دل ہے جن دے وچ ایمان پایا جاندا ہے، تے ہن او پیالہ اتنا لبریز ہو گیا ہے کہ اکھاں دے ذریعے چھلک گئے۔ ہن اللہ نے یعلمون ظاہرا من الحیات الدنیا، انہاں تو سوائے جو سامنے نظر آندا ہے اون دے بغیر انہاں نوں کچھ ویکھن دا شوق ہی کوئی نہیں۔ اے میرے موڈے دوویں انہاں موڈیاں دے اوتے وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ، دو محافظ، دو فرشتے بیٹھے ہیں، کرامن کاتبین، اور کرام ہیں بہت زیادہ عزت والے ہیں، کاتبین ہیں دوویں لکھ دے پے ہیں، یعلمون ما تفعلون، کہ جو بھی کرو وہ جاندے ہیں تے لکھ لیندے ہیں۔ میں تے نہ کدی فرشتہ نظر آیا نہ دی کتاب نظر آئی جے لکھدا پیا۔ مولوی صاحب تانوں بہت ظاہری علم دا شوق ہے نا، تہاڈا علم تے اتھا ہی مک گیا، اے جنہاں نوں دوویں ساری زندگی موڈیاں تے چائی رکھیا، نہ او نظر آئے تے نہ او کتاب جن دے وچ میرے اعمال لکھدے پین چنگے تے بھڑے، نہ او قلم نظر آئے نہ او تحریر نظر آئی، لیکن ہوندا پیا۔ اللہ دا مزاج ہی بنایا کائنات دا کہ عالم شہادہ تے عالم غیب نال نال چلدا رہے۔ ہن اللہ آندا پیا اللہ نور السماوات والارض، نور دی بھی دو قسم ہے، اے جوڑے جس نے نہیں نہ سمجھے اللہ دے واسطے اے علی دا جڑا ممبر ہے نا اینو چھڈ دے، او کوئی اور کام کر لا، مستریاں دا کام کر رہا، کوئی ڈاکٹر بن جا، مخلوق دی خدمت کرے سے، یہ جوڑے تینوں قرآن دے سمجھ نہیں نہ آئے تو جدن بھی بلے سے بونگیاں ہی مرے سے۔ بڑے بڑے علماء دی میں کتاباں پڑھیاں، غلطی ہی آئی، سمجھتے ہی نہ پہ کہ قرآن سمجھاونا کی چاہتا ہے۔ اللہ نور السماوات والارض، اللہ آسمان تے زمین دا نور ہے۔ نور دی قرآن ہی دو قسم ہے، ایک نور جڑا مخلوق شدہ ہے تے ایک نور جڑا غیر مخلوق ہے۔ اللہ وہ نور ہے جنوں بنایا نہیں جاتا، محمد وہ نور ہے جنوں بنایا جاتا ہے۔ ساڈے صحابہ کرام، ساڈے اہل بیت اطہار، سارے اولیاء وہ نور ہیں جنہاں نو اللہ نے تخلیق کیتا ہے۔ اللہ وہ نور ہے جڑا تخلیق نہیں ہوندا۔ ہن جس ویلے اسی اے تا ہے عالم شہادہ دی گل، جس ویلے اسی ان دے نال عالم غیب لسا ہے نا تو بالکل ایک اس آیت دی بالکل نوی تفسیر کھل جاتی۔ لیکن پہلے جیڑا مادی نور ہے نا، تخلیق شدہ نور، انہوں ذرا سمجھو۔ اگر یہ نہ سمجھیا میں کہ اللہ مثالاں کیوں دیندا ہے، کوئی ایسا منظر میرے سامنے لے آندا ہے جیڑا مینوں ایک جنوں میں ویندا پیا اکھاں نال، تے اللہ دا مقصد یہ ہوندا ہے کہ مینوں او منظر دکھاوے جنوں میری اکھاں نہیں ویکھ سکدی۔ مثال دیون دا قرآن دی وجہ ہے۔ ہن اے سورج اے نور دی سب کول وڈی علامت زمین تے، اینو اللہ سراجن وحاجا ہے، شولے سٹیندا ہویا سورج کی ہوندا ہے۔ پہلے مادی نور نو سمجھے، مادی نور تے روحانی نور، خالق تخلیق شدہ نور تے غیر تخلیق شدہ نور۔ اے سورج جس ویلے نکلدا ہے کی ہوندا ہے، پوری دنیا دے وچ نور پھیل جاتا ہے۔ ایک اللہ دا بنایا ہویا نور ہے کہ پھر ایک اسی اپنے نور بنینے ہیں، سامنے اے جڑا بلب بلدا پیا اے بھی نور ہے، ٹیوباں بھی نور ہیں، ہے نا، ہے نا۔ لیکن جس ویلے اللہ دا بنایا ہویا نور چمکدا ہے، ساڈے انہاں نوراں دی کوئی لوڑ کوئی نہیں۔ تے جس ویلے وہ غروب ہو جاندا ہے، جتنی مرضی لائٹاں بال لو،
گل نہیں بڑھنی. آسمان نو ویکھو نا اس ویلے ایں نیلا نظر آمدا پیا. سورج نے آسمان پورے نو میری نظراں دے سامنے چھاپیا ہوا ہے. رات نو ساری دنیا دی لائٹاں لا کے آسمان دے اوتے پاؤ تانوں اے آسمان نیلا نظر کوئی نہیں آونا. ایویں ہے نا. اے دن نو سمندر ویکھو او ہزاراں میلاں تک تانوں نظر آمدا پیا تے رات نو ایک میل بھی روشن کرنا ہوئے نا تے پورے ملکاں دی توانائی خرچ ہو جاوے 1 کلومیٹر اس سمندر دا روشن نہیں ہو سکتا. یعنی اللہ دسیندا پیا ہے کہ جیڑے نور میں بنینا تے جیڑے نور تسی بنیندے ہو انہاں دا کوئی مقابلہ ہی کوئی نہیں. ایک دیوا میں بالیا آسمان دے وچ دوے دیوے تسی گھراں دے وچ بلیندے ہو. جس ویلے میرا دیوا چڑھدا ہے نا تواڈے دیویاں دی کوئی اوقات نہیں رہ جاندی. ہن میرے اندر 2 حقائق پائے جاندے ہیں. ہن نور نو ذرا سمجھنا ہے آپ. نور دی کتنی قسماں ہو گئیاں؟ 2. ایک مادی نور سورج ساڈے بلب، ایک غیر مادی نور جڑا دل وچ پایا جاندا ہے. دل دی بھی 2 قسم ہیں، ایک مادی دل ہے ایک روحانی دل ہے. اے دو تو تسی اگر ٹرین نہ چلائی میرے نال تے گل سمجھ نہیں آونی. ہن نور جیڑا ہے اونوں ویکھن واسطے بھی 2 نور چاہیے. آندے ہیں نا مظہر النور نورین. 2 نور نہ ہوویں تے نور بھی نظر نہیں آمدا. ایک انے نو این دوپہر دے وچ کھلا دیو سورج نکلے ہویا ہوے اونوں کی نظر اوسی کچھ بھی نظر نہیں آونا. اس پر عرب لوگ لفظ بولندے نور العین اکھاں دا نور. 2 نور چاہیے. نور دا منظر ویکھن واسطے 2 نور چاہیے. ایک نور جڑا اکھاں وچ ہوے تے دوسرا نور جڑا باہر ہوے. انے نو 12 بجے سورج ڈیڑھ کھڑا کر دیو اونوں کوئی روشنی نظر نہیں آونی تے اکھاں والے نو رات دے 12 بجے کھڑا کر دیو تاں بھی کوئی روشنی نہیں ہونی. ایویں ہے نا. 2 نور چاہیے. ایک نور جڑا باہر ہوے ایک نور جڑا اکھاں دے اندر ہوے. جس ویلے 2 نور مل سن اس ویلے نظارہ ہو سی. اس تو پہلے نظارہ نہیں ہونا کیونکہ ایک نور ہے جڑا پروردگار نے روز ازل تو ہر بندے دے وچ پا دیتا ہے. فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي. اللہ نور ہے. اللہ دے میں اپنی روح وچوں تھوڑا جیا من تصغیر دا ہے. بہت بڑا نور ہے میرا اون دے چوں تھوڑا جیا میں بندیاں دے وچ پا دیتا ہے. فَأَقِمْ وَجْهَكَ لِلدِّينِ حَنِيفًا فِطْرَةَ اللَّهِ الَّتِي فَطَرَ النَّاسَ عَلَيْهَا لَا تَبْدِيلَ لِخَلْقِ اللَّهِ ذَلِكَ الدِّينُ الْقَيِّمُ وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ. نور فطرت، نور روح، نور فطرت اے 2 نور ہیں جڑے ہر بندے نو او کافر دے گھر پیدا ہوئے مسلمان دے گھر پیدا ہوئے ولی دے گھر پیدا ہوئے فاسق دے گھر پیدا ہوئے 2 نور اللہ ازل تو ساڈے سب دے وچ پا دتے ہیں. ایک روح دا نور تے ایک فطرت دا نور. تا حضور نے فرمایا کل مولود یولد علی فطرت. فطرہ دا لفظ ہے ضعیف حدیث میں جڑی پڑھدا پیا وہ پکی ہے. علی فطرہ فطرت تے پیدا ہوئے ہے ہر بچہ نور فطرت لے کے تے نور روح لے کے اس دنیا دے وچ آندا ہے. ہن نور دا کم کی ہے؟ وکھاونا. لیکن کلا نور وکھا نہیں سکدا. اونوں ایک اور نور چاہیے جڑا اکھاں دے وچ ہوے. بلب بال لو انا ہوے کوئی فرق نہیں بلب بلدا پیا یا نہیں بلدا پیا. 2 نور جب تک کٹھے نہ ہو سن نظارہ نہیں ہونا. پہلا کام ہے نور دا وکھاونا. دوسرا کام ہے نور دا زندگی دیونا. ایسا کدی غور ہی نہیں کیتا. فصلاں اگی ہوئی نا گھا اگے ہوئے اے جانور آمدے نے انہاں نوں کھاندے. اے گھا نو اللہ گوشت بنا دیندا ہے. جانور نو ڈھا کے اسی کھانے. یہ سورج 6 دیاں واسطے منہ اپنا لکا لوے دنیا دا سارا سبزہ ختم ہو جاسے. سبزہ ختم ہویا تمام پکھو تمام جانور مر جاسے. تمام پکھو تمام جانور مرے تمام انسان مر جاسے. یعنی کیا چیز ہے نور. کیا چیز ہے نور کہ 6 دے نہ ہوئے سارے مر جسائیں.
اللہ اکبر. یہ نور زندگی ہے تے اس پاروں. لیکن جی میں آکھیا نا کہ اگر اکھاں وچ نور نہ ہوئے تو باہر دا نور کچھ نہیں کریندا. اے دین بھی انہاں لوگاں واسطے ہے جنہاں دے دلاں دے وچ ایمان دا نور ہے. قرآن نے اس گل نو بڑے توجہ نال سمجھایا ہے. اللہ فرمائدا سورہ یاسین وچ وما علمناہ الشعر، اے مصطفیٰ اسی تینوں شعر آکھنا نہیں سکھایا، تو شاعر نہیں ہے. وما ینبغی لہو، شاعری ایک گھٹیا علم ہے. تیرے جی ہو جی نو شعر آکھنا بنتا ہی نہیں. سانو کیڑی چنگی لگدی ہے شاعری. پر اللہ آندا جس ویلے میرا رسول آوے نا تو شاعری ایک گھٹیا علم ہے، گھٹیا علم ہے شاعری. اللہ آندا تیرے واسطے جائز ہی نہیں کہ ہوویں تو ساڈا نور کہ تو چنگڑا طرح شعر آندا پوے. وما علمناہ الشعر، اسی تینوں شعر آکھنا ساڈی بڑی وڈی صنف ہے شاعری. اسی جی کمال ہے، بلے شاہ کمال دا شاعر ہے، وارث شاہ کمال دا شاعر ہے. غالب اللہ آندا میرے نزدیک سارے فارغ ہیں. جیڑا علم میں قرآن ہی دیندا پیا یہ اے نہیں نے تانوں چس دیندا. اگر اتنے جاہل ہو پھر تہاڈی قسمت ہی ہے کہ شاعراں دے مگر لگو. وما علمناہ الشعر، اسی نو شعر آکھنا نہیں سکھایا. وما ینبغی لہو، ان دے واسطے جائز نہیں شعر آکھے. ان ہو الا ذکر و قرآن مبین، یہ صرف ایک یاد ہے، ایک قرآن ہے چمکدا ہویا. لینذر من کان حیا، گل ختم کرتی نا اللہ نے. اللہ آندا ہے قرآن دا نور میں بھیجیا ہے انہاں واسطے جڑے جیندے ہیں، مریاں واسطے نہیں. کی مطلب؟ جڑے قرآن نو نہیں مندے ہو مر گئے. اللہ آندا ہے جویں تیرا جسم تے زندگی تیری اے سورج دے نور دی وجہ تو قائم ہے، ایویں تیری روح دی زندگی قرآن دے نور دی وجہ تو قائم ہے. جویں سورج تو بغیر تیرا جسم مر جاسی، ایویں قرآن تو بغیر تیری روح مر جاسی. حضرت حمزہ حضور دے محبوب کریم چچا آپ اسلام لے کے آئے، قرآن کی بولے اب من کان میت، او جڑا کہ میت آئی مریا ہوئے آئے. اب من کان میتن فاحییناہ، اسی انہوں زندگی دیتی. کیا حضرت حمزہ مرے ہوئے ہیں؟ جیندے ہیں، بال پیدا کریں دے ہیں، شادیاں کریں دے ہیں، تجارت کریں دے ہیں، جنگاں لڑ دے ہیں. اللہ دے تواڈے حساب نال جیندا ہو سی، میرے حساب نال مرے ہوئے آئے. اب من کان میتن فاحییناہ وجعلنا لہ نورا، اسی حمزہ واسطے نور بنایا. اللہ اکبر. یمشی بہی فی الناس، تے ان لوگاں دے وچ اس نور دے نال پھردا ہے مدینے دی گلیاں دے وچ. اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر. یعنی جس ویلے اے دل اے روح مر جاوے، جویں انے نو سورج نظر نہیں آمدا، جیندا دل مردا ہے اونوں قرآن نظر نہیں آونا. کیونکہ ماں کہ ویکھن واسطے دو نور چاہیے، اکھ دا نور تے باہر سورج دا نور. ایویں ہی رب دے قرآن نو ویکھن واسطے بھی دو نور چاہیے، ایک قرآن خود جڑا خود نور ہے تے ایک او دل جن دے وچ ایمان دا نور ہے. تے جی اگر تسی اپنا ثم قست قلوبکم من بعد ذلک فہی کالحجارہ، اللہ آندا ہے کہ یہ اتنے سخت کر لین انہاں نے اپنے دل جویں پتھر ہوندے او اشد قسوہ. یہ ہن تفضیل دا صیغہ اللہ لے آئے، اس میں تفضیل بھی مبالغے دے نال آندا پہ. اشد بلکہ پتھر نرم ہے. اے جڑے مردہ دلاں والے ہیں نا جنہاں دے وچ ایمان دا نور کوئی نہیں، اے پتھراں کول بھی زیادہ سخت ہیں. ہن نور دا پہلا کام آئی وکھاونا، اساں ویکھ لیا دو نور چاہیے، سمجھ آ گئی. دوسرا کام آئی نور دا زندگی دیونا، ایک مادی زندگی ایک روحانی زندگی. سمجھ آ گئی. نور دا تریا کام ہے رستہ وکھاونا تے ہدایت دیونا. دن ہوے سفر کرنا کتنا آسان ہے، رات نو اسے سڑک تے تانوں جاونا پوے، تانوں گڈی چاہیے کہ تے ہیڈ لائٹس ہوویں، دو نکے نکے نور ہوویں، یا موٹر سائیکل ہوے جن دی ہیڈ لائٹ چلدی ہوے، ورنہ کوئی پتہ نہیں کسے کھڈے ڈھاندے پئے ہو سو. نور دا کام ہے جتھے آندا ہے اتھے رستے روشن ہو جاندے ہیں، اتھے ہدایتاں سامنے آندیاں نظر. اسی طرح ہی جس ویلے قرآن آمدا ہے یہ ہے مادی نور، تے جس ویلے روحانی نور آمدا ہے
قرآن دی شکل دے وچ مینوں پتہ لگ جاندا ہے میں زندگی گزارنی کیویں ہے، مینوں پتہ لگ جاندا ہے اس رستے تے جامنا بھی ہے یا نہیں۔ تے پھر نور دا چوتھا کام ہے کہ نور نہ ہوئے تے جمال دا کوئی پتہ نہیں لگدا۔ نور تے جمال ہکو چیز دے دو نہ ہیں۔ بھئی دنیا دی سب کل سونی عورتاں اسٹیج تے بوال ہو، آج حال تسی مولوی تے پیر بیٹھے آئے نا ماٹی ماٹی شکل والے، دنیا دی ساری سونی عورت اسٹیج تے بوال تے سامنے سارے انہیاں دی کانفرنس کروا دے، یا سارے اکھاں والے ہوویں رات دے ویلے ان عورتاں نو بلاؤ سٹیج تے کھڑا کرو تے لائٹ چلی جاوے، جمال نظر ہو سی۔ بندہ جاندا ہے نا پہاڑاں دے وچ، شاوراں نو بھی شوق ہے بڑا، مینوں بھی بڑا شوق ہے، پہاڑاں تے جاؤ نا تسی تے انہاں دی اتنا خوبصورت نظارہ ہوندا ہے پہاڑاں دا، اتنی حسین آبشاراں ہوندیاں ہیں، اور جھل مل کردیاں ہوئیاں جھیلاں ہوندیاں ہیں، ایسا نیل گوں خالص نیلا آسمان ہوندا ہے، پھر بادل آ جاندے ہیں، ہواواں دے نال بادل جنگلاں دے وچ جاندے ہیں، کدوں لگدا ہے کہ جنگل ختم ہوندا پیا ہے، کدوں جنگل شروع ہوندا پیا ہے، او دے پچھو سورج ہوندا ہے، او سورج کدی چمک جاندا ہے ایک پہاڑ، کدی مدھم ہو جاندا ہے، یعنی سائے دی حرکت ہوندی ہے درختاں دے ہیٹھ، اتنا حسن ہے، لیکن کسی نو رات دے ویلے 12 بجے مری لے جاؤ انہوں کی نظر آؤں؟ یعنی نور تے جمال ہکے شاید دو چیزاں ہیں، جیڑا جویں مادی جس ویلے نور آوے نا تے سانو سونی عورتاں نظر آندیاں، سونے پہاڑ نظر آندے، تے جس ویلے اے دل دا عالم غیب دا نور بندے نو ملے، بندے نو ہر شے سونا پہ نظر آندا، کیونکہ ہو نہیں سکدا جتھے نور ہوئے اتھے جمال نہ ہوئے، ہو نہیں سکدا کہ قرآن دے نال دل لایا ہوئے مسلمان نے کہ وہ جمال دی کھڑکی تو علاوہ کسی اور کھڑکی تو ویکھے۔ حضرت یعقوب علیہ السلام کتنا بڑا دکھ ہے، اپنے ہی پترا نے محبوب ترین پتر نو خوہ دے وچ سٹ دتا تے شودے دے کپڑے بھی لا لے تے کپڑے دے اوتے بھیڑ دا خون لایا تے پیو نو آکھیا تیرے پتر نو بھیڑیا کھا گیا تے ہن قمیض ویندا پیا وجاؤ علی قمیصہ بدمن، انہوں نے خون لا کے کذب کوڑا خون لا کے قمیض اپنے پیو نو آ کے دیتی، کالا بل سولت لکم انفسکم امرا، آخنے لگے مینوں پتہ ہے تواڈے دل نے حرکت کروائی ہے، مینوں پتہ ہے یوسف میرا مریا کوئی نہیں، اے ڈرامہ جہاں نا تواڈا نفس تواڈے کول جہاں حسد آئی نا تانوں اودے نال، ہن شاہ ہوری بیٹھے نا اس اپنے علاقے دے وچ ادھے انہاں دے مخالف ہو سن تے ادھے میرے، انہاں نوں انہاں دے وچ کیڑے نظر ہو سن، حالانکہ اسی کچھ ہی کسے دا کیتا ہو سی، یوسف شو دے کچھ ہی نہیں کیتا، بھرا ملا بس سونا آئی تے پیو نو پسند آئی کہ بعد اب بڑائی، او جا کے سٹے خوہ دے وچ تے کی آندا پیا پیو فصبر جمیل، ہائے ہائے واہ یعقوب واللہ المستعان علی ما تصفون، آندا صبر جمیل، خالی صبر نہیں، اے جیڑی خبر تسی سنائی ہے نا ایندے وچ مینوں بڑا سونا صبر نظر آیا، پتر دی موت دی خبر ہے، کی حال ہے بڑا لیٹ ہو گیا، صبر جمیل، بی بی زینب آئے نا کربلا تو کوفے دے وچ گورنر نے کی آکھیا ویکھی اللہ نے کی کیتا ہے تیرے تے تیرے خاندان دے نال، پتراں دی لاشاں ویکھ آئی ہیں، بھرا دا کٹے ہوئے سر نیزے تے ہے، اے تیرے پتراں دے سر رہن، تیرے بھراواں دے سر رہن، تیرے بھنیاں دے سر رہن، بھانجیاں دے سر رہن، ساریاں دے سر لٹکے ہوئے، لاشاں انہاں دی چٹھنیاں ہوئیاں پئیاں ہیں، گھوڑے دوڑا دوڑا کے اسی انہاں دا قیمہ کر دیتا ہے، ویکھے اللہ تیرے نال کی کیتا ہے، کی جواب دیتا بی بی نے، ما رأیتو الا جمیلا، مینوں تو جمال تو علاوہ کربلا ہے کوئی نظر ہی نہیں آیا، جندے دل وچ نور ہوئے نا ہو نہیں سکدا انہوں ہر شے جمال نظر نہ آوے، بھاویں پتر کو بھی جاوے، بھاویں پورا کنبہ کو بھی جاوے، لیکن قرآن جس دل وچ آ جاوے نا اون دی جمال دی لہراں او ہر واقعے دے وچ محسوس کردا ہے، ما رأیت الا جمیلا، نور دا کام یہ ہے رستہ بھی کھا دے وے، نور دا کام ہے
منظر وکھا دے، نور دا کام ہے جمال وکھا دے، یہ کام ہے نا. پھر نور دا خوشی نال بڑا تعلق ہے. میں تانوں علم النفس یعنی سائیکالوجی، ماڈرن سائیکالوجی تے بھی لے جانا. نور تے خوشی دا بہت زیادہ تعلق ہے آپس دے وچ. اپنا ملک ہے نا، اسی ایکویٹر دے قریب ہیں، خط استوا دے قریب، سعودی عرب، پاکستان، انڈیا، بنگلہ دیش، سری لنکا. اتنے سورج بڑا چمکدا ہے، پورا زور ساڈے تے لیندا ہے سورج. تے جڑے خط استوا تو دور ہیں نا، جویں یورپ ہے، اتنے ایویں میٹھا جی دھوپ ہوندی ہے، کوئی ایڈی سخت نہیں ہوندی. ہن جی اکثر بادل آئے رہندے، 6 مہینے بارشاں دے گزر جاندے ہیں، 6 مہینے دی روشنی او بھی وچ بادل آئے رہندے ہیں. تے پھر ایک ایسے قطب جنوبی تے قطب شمالی اگر انٹارکٹیکا تسی چلے جاؤ، اتنے 6 مہینے دا دن ہے تے 6 مہینے دی رات. نفسیات دے وچ سٹڈی ہوئی ہے کہ جنہ علاقے 6 مہینے دا دن تے 6 مہینے دی رات ہے نا، اتنے 10% لوگ زیادہ خودکشی کریں گے، اتنے 30% زیادہ ڈپریشن ہے. انہوں نے پوری کتاب ایسا پڑھی آئی بھئی وجہ کی ہے، تو اندر پاکستان بھی آئی لکھے ہوئے ہیں. میں حیران ہویا، گورے نے پاکستان کے اوپر گل کی ہے. اس نے کہا جی میں پاکستان نو بڑے غور نال دیکھیا ہے، اینا کول خوش رہن دی کوئی وجہ ہی کوئی نہیں. دنیا دی بیکار ترین قوم ہے، دنیا دی غریب ترین قوم ہے، دنیا دی سب کل وڈے مجرم ہیں. پاکستان دے وچ جرم دی شرح یورپ دی نسبت 600% ہے. بری حالت ہے. ہر بندہ ساڈا کوڑ مریندا ہے، ہر بندہ دوے نو تھک لیندا ہے. کسے بندے دا مستقبل محفوظ کوئی نہیں. کوئی پتہ نہیں کس ویلے شاہ ہو رہا تے مینوں کوئی چاہ کے لے جاوے تے ساڈے سافٹ ویئر اپڈیٹ ہوندے پئے ہوے. نعت خانہ نو کوئی پتہ نہیں کس ویلے شرک دا فتوا لگ جاوے، مقرر نو کوئی پتہ نہیں کس ویلے کفر دا فتوا لگ جاوے. بچے نو پڑھیندا پیا کوئی پتہ نہیں انہوں نوکری لبڑی بھی ہے کہ نہیں. میرے کو خوش رہن دا کوئی وجہ ہے ہی نہیں منطقی. لیکن وہ آندے جتنے خوش ہیں نا، وہ یورپ والے کوئی نہیں. اس سے ڈپریشن بڑا ہے، انگزائٹی بڑا ہے، ملٹیپل پرسنالٹی ڈس آرڈر بڑا ہے. امریکن جڑے ہیں وہ سال دیاں 100 خرب دیاں دوائیاں کھاندے، 100 خرب دیاں صرف ڈپریشن دور کرن واسطے. کہ ساڈے ایتھے بہت ڈپریشن ہے، پیر کو جا کے دعا منگا لے دور. اس یار لکھیا ہوتا کہ یار پاکستانیاں نو کی ہے خوش کیوں رہندے ہیں. آخر تے وہ اس نتیجے تے پہنچیا اتنے سورج بہت چمکدا ہے، جتھے نور ہے نا اتھے خوشی ہوندی. ایویں جویں مادی جسم نور ہے، سورج دے نور نال خوش رہندا ہے، اے دل دے وچ اللہ اکبر جیڑی روح پائی جاندی ہے، اے روح اس نور نال خوش ہوندی ہے جڑا غیب تو اتردا ہے. حالی میں اوندا جوڑنا ہے. ہن ایک اور سانو سمجھ آئی کہ نور تے خوشی دا آپس وچ بڑا تعلق ہے. پھر نور دا معرفت نفسی نال بڑا تعلق ہے. عجیب جہی گل ہے. نور نہ ہوئے میں اپنی شکل مینوں کوئی نہ پتہ ہو بھائی شیشے دے اگوں کھلوو تے لائٹ چلی جاوے مینوں کی نظر آوے. تجربہ ہویا ہے سائیکیٹری دے وچ، ایک انہوں نے 100 بندے لے تے انہاں 100 بندیاں نو 3 مہینے واسطے اندھیرے کمرے چ رکھیا. 3 مہینے واسطے حضور تہاڈی خدمت وچ عرض کردا پیا. ویکھیا کتھوں کڑی ہے فقیراں دا فقیر، طالب علماں دا جو کہ مسکین طالب علم لئی آندا پیا. 3 مہینے بعد جس ویلے کڈیا انہاں نو شیشیاں دے سامنے کھلوتے، انہوں نے پہچانیا ہی نہ اے کون ہے. یعنی اے چہرہ جیڑا کہ میری شناخت دی علامت ہے، جن دی وجہ تو لوگ مینوں پہچان دے. اگر 3 مہینے مینوں نور نہ لبے تو مینوں اے بھی نہیں پتہ لگنا کہ میں کون ہاں. کیسی عجیب گل ہے. مینوں اے بھی نہیں پتہ لگنا میرے وال ٹھیک ہیں. جس ویلے باہر نکلنا ہوئے گھر تو شیشہ سامنے کرنا یار وال ٹھیک ہے، کیونکہ نہیں اکھاں دے وچ کوئی گند تو نہیں لگے ہویا، کوئی نک دے وچ تو کوئی شے نہیں نکلی ہوئی ہے، صحیح کنگھی شنگھی کر کے نکلا. اپنی معرفت بھی نور تو بغیر ممکن نہیں. یہ ہے مادی نور. میں اپنی شکل تاں پہچان سا کہ شیشیاں دے اگوں کھلوواں تے روشنیاں ہوویں تے ایک ہے معرفت روحانی. جویں نور تو بغیر میں اپنی شکل نو نہیں پہچان سکدا، ایویں اللہ دے بھیجے ہوئے نور تو بغیر مینوں اپنے اندر دا کوئی پتہ نہیں لگنا کہ میرے اندر دے وال بگڑے ہوئے
میری بصیرت دے آنکھ وچ کتیں گڈا پہ نہیں. اس پر وہ اللہ قرآن جاندا ہے ولا تکونا کالذین نسوا اللہ. انہاں لوگاں طرح نہ ہو جاوے جڑے اللہ نو بھول گئے. فانساہم انفسہم. اللہ نے انہاں نو اپنے آپ تو بھلا دیتا. اس آیت دی سمجھ اس ویلے ہمدی جس تسی سائیکیٹری پڑھی ہوئی ہوگی کہ اگر اس مادی نور تو بغیر میں اپنی شکل بھول جانا تے اللہ دے نور تو بغیر میں اپنا اندر نہ بھول سا. دویاں نو پہچاننا تے بڑی دور دی گل ہے قبلہ. اپنے آپ دی معرفت نہیں ممکن جب تک باہر بھی نور نہ ہوئے اندر بھی نور نہ ہوئے. اللہ اکبر. یعنی نور دا کام ہے مینو اپنے آپ دی پہچان کراوے. تے پھر نور دا چھواں کام ہے ادراک حقیقت. نور نہ ہوئے حقیقت دا پتہ نہیں لگتا. بچے ہوندے نا بچپنے جیسے سمجھے آسے اس زمانے تے اسی ہوندے کوئی نہ ہے. کولر جے لگے ہوندے ہیں تے پردے ہوندے ہیں ساڈی کھڑکی دے وچ تے باہر درخت آئی امب دا تے اون دے پچھو ایک لگے ہوئے آئی بلب لائے ہوئے آئی میرے والے دورا اون دے وچ چھن چھن کے روشنی آندی. کدی کدی رات نو جاگنا نا تے او پکھا کولر دی ہوا نال پکھا جھولدا پیا پچھوں پرچھائی پئی ہے اپنا امب دے پتیاں دی لگدا کوئی بھوت آ گیا تے پورا پکا لگدا ہے بھوت ہے اے ہاتھ چڑھن دے میرے پاسے آمدا پیا تے چیکنا ماں نے آ کے بلب لاونا تے یا بلب بلنا پتہ لگنا جی نے کوئی ڈردا پیا سو تے ہلنا ہویا پردا آئے. نور حقیقتاں تو روشناس کردا ہے. اللہ اکبر. کیونکہ اگر نور نہ ہوئے تو انسان شاید اپنی عقل نال چند قدم تے ٹر لوے. اللہ قرآن سورہ بقرہ دے وچ فرمیندا ہے یقاد البرق یخطف ابصارہم. ایسی بجلی سٹینا میں کہ جے لگدا ہے انہاں دی اکھاں انے ہو جاسن اچک لئی جاسن. کلما آضاء لهم ما شوف فی واذا اظلم علیہم قاموا. جس ویلے بجلی چمکدی ہے ایویں دو قدم ٹردے پھر اندھیرا ہو جاندا ہے. اللہ مثال کمال دی دیندا پیا پھر رک جاندے. انسانیت ہی کردی ہے. کل اسی نیوٹن نو آندے اسی نیوٹن جو گل کریندا ٹھیک کریندا ہے پھر آگے نہیں غلط آندا ہے آئنسٹائن ٹھیک آندا ہے. ہن آنے نہیں آئنسٹائن غلط آندا ہے اسٹیفن ہاکنگ ٹھیک آندا ہے. ہن کچھ دیر بعد اینو بھی غلط آ کے ادراک حقیقت ہو ہی نہیں سکتا نور تو بغیر. نور تو بغیر سڑک تے ٹر کے دکھا دے کی پتہ کیڑی جگہ تے کیڑا کھڈا لکے ہوئے ہے. تے ساڈے واسطے نور تے اندھیرا مایوسی تے امید دی علامت بھی ہے. مولانا روم دا شعر ہے نا بلکہ میرے خیال شیخ سعدی دا شعر ہے کہ سوئے نو امیدی مرو امید ہو سوئے تاریکی مرو خورشید ہو. آپ فرمائندے ہیں کہ مایوسی دی گلیاں بھی ہیں تے امیداں دی گلیاں بھی ہیں. تو کیوں مایوس کرن والی گلیاں دے وچ جاندا ہے جتھے امید لبدی ہے انہاں گلیاں وچ کیوں نہیں جاندا. جتھے تینوں دسیا جاندا ہے کہ تو جہنمی ہے پکا اوتھے کیوں پڑدا ہے. او جتھے تینوں دسیا جاندا ہے آ سانو بھی رب دی رحمت تے یقین ہے تے تینوں بھی نال لے جے اوتھے کیوں نہیں جاندا. سوئے تاریکی مرو خورشید ہو. تے جتنا جتنا رات اندھیری ہوندی ہے سادی آندے نے علامت ہوندی کہ خورشید آیا کہ آیا نور آیا کہ آیا. جتنی رات اندھیری ہوسی مایوس نہ ہوویں. ہن اللہ دا نورانی چراغ ابھرن والا ہے. ہن وقت آ گیا ہے. اللہ اکبر. ساڈے انقلابی شاعر جڑے ہیں نا اس نور تے ظلمت نو بڑا استعمال کردے ہیں اپنی شاعری دے وچ. او ساڈے ایک انقلابی شاعر گزرے حبیب جالب ادھی زندگی وہ اپنی جیل وچ رہے شودا. او آندا ہے کہ میرے ہاتھ میں قلم ہے میرے ذہن میں اجالا. نور آ گیا نا. میرے ہاتھ میں قلم ہے میرے ذہن میں اجالا مجھے کب دبا سکے گا کوئی ظلمتوں کا پالا. آندا جڑا اندھیرے وچ پلے ہوئے او مینوں نہیں دبا سکدا کیونکہ میرے ذہن دے وچ اللہ نے نور دی لاٹ پائی ہوئی ہے. میرے ہاتھ میں قلم ہے میرے ذہن میں اجالا مجھے کب دبا سکے گا کوئی ظلمتوں کا پالا. مجھے فکر امن عالم تجھے اپنی ذات کا غم میں طلوع ہو رہا ہوں تو غروب ہونے والا. انقلابی شاعر دے وچ نا او انڈیا دے گانے بھی سن دے ہو کہاں تک یہ او کی ہے گانا
کہاں تک یہ غم کے اندھیرے رہیں گے، اداسی بھرے دن کبھی تو ٹلیں گے. ہے نا یہ گانے. نور جڑا ہے نا امید دی علامت ہے، کہ اندھیرا جڑا ہے نا مایوسی دی علامت ہے. اس پر حضور نے فرمایا اللہم، حضور نے دعا فرمائی. میں حضور سے حضرت امام حسین دونوں دی دعا اپنا جڑیں دا پیا. حضور دی دعا ہے اللہم ارنل حقیقت الاشیاء کما ہیا، اے پروردگار مینو چیزاں اونج وکھا جویں ہیں، اونج نہیں جویں مینوں نظر آندیاں ہیں. مینو حقیقت چاہیے چیزاں دی. اللہم ارنل حقیقت الاشیاء کما ہیا تے ٹنکا لایا امام حسین نے اللہم ارنل حق حقا واتباہ ورزقنا التباہ. واہ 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 واہ. اللہم ارنل باطل باطلا ارزقنا اجتنابہ. اے پروردگار مینو حق نو حق وکھا تاکہ میں حق دے پیچھے ٹراں، تے باطل باطل وکھا تاکہ میں اون کول بھج جاواں. نور دا کام ہے حقیقتاں نو سامنے لے آمنا. اللہ دا پہ اللہ نور السماوات والارض، اللہ دا جس دل دے وچ میں آ جاواں اون دا دنیا ویکھن دا انداز ہی ہو جاندا ہے. جیڑی چیزاں بے وقت لگدیاں ہیں نا ہن دنیا دی سب کو زیادہ قیمتی لگدی ہیں، تے جیڑی چیزیں بڑی قیمتی لگدیاں ہیں نا جس ویلے اون دے وچ میرا نور آ جاندا ہے نا تو اس ویلے او چیزاں بے وقت ہو جاندی ہیں. یہ قرآن دی بڑی بڑی تھیم ہے. اسی جنہاں چیزاں نو قیمتی سمجھنے اللہ نو چیزاں پسند کوئی نہیں. جس ویلے اے ایمان جڑا ہے نا میرے والداں دے آئے کہ ایمان دی مثال ایک اینک دی ہے. آندے آئے جے ساوے رنگ دے شیشیاں دی اینک پیسے نا تو آسمان بھی ساوا لگ سی، تے جے نیلے رنگ تے پیلے رنگ دی اینک پیسے تینوں لگ سی دیوار بھی پیلی آسمان بھی پیلا ہے. آپ فرمائندے ہیں اللہ دے نور دی اینک ہے صبغت اللہ قرآن دے وچ. آندے ہیں اللہ دا رنگ بے رنگی ہے. اے سمجھن دی گل ہے. بے رنگی اللہ دا رنگ ہے. ایویں جیڑی اینک پائی ہوئی ہے نا ایندا کوئی رنگ نہیں. اس باروں مینوں جو چیزاں جویں ہیں اس رنگ وچ نظر آندیاں پئیاں. جس ویلے میں مادہ پرستی دی اینک پا لینا، جس ویلے میں اپنے نام و نسب دی اینک پا لینا، جس ویلے میں اپنی سیاست دی اینک پا لینا مینوں حقیقت نظر نہیں آندی. مینوں چھوٹی چیزاں وڈیاں لگدیاں تے وڈیاں چھوٹیاں. او ویکھو اے ساڈے نال تہذیب چین دی، انہاں دے سب کول وڈے فلسفی دا جملہ تانوں سنا دیواں. اور فرمائندہ کہ ویکھنا ہوئے نا کہ کوئی قوم تباہ ہوندی پئی ہے تے ایک شے بھی ہے ہوندا ہے کہ جس ویلے سورج ڈھلن دے کول ہوندا ہے نا تے چھوٹے درخت بھی وڈے لگدے ہیں. جیڑی قوم چھوٹے لوگاں نو وڈا کرنا شروع کر دے سمجھ لو دی تقدیر دا سورج ڈبدا پیا ہے. حضور آندے پن اللہم ارنل اشیاء کما ہیا. اللہ مینوں چیزاں اونج وکھا مینوں اینا کولا جے وچ کوئی رنگ نہ ہوے سوائے تیرے رنگ دے. کہ تیرا رنگ یہ ہے کہ جو چیز جویں ہے اویں نظر آوے، مینوں غلط فہمی نہ ہوے. اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات فیہ مصباح. بہوں اپنی لمبی تقریر آئی میری تے میرے کو صرف 15 منٹ رہ گئے گھنٹے چ 12 منٹ بلکہ. اللہ نور السماوات والارض، اللہ آندا پیا ہن نور کی ہے؟ اللہ نور، فرشتے نور، کتاباں نور اللہ دیاں، وحی نور، علم نور، عقل نور، روح نور. جڑا فرشتہ قرآن لے کے آندا پیا او نور. ایویں ہے نا کہ اللہ آندا میں سارے نوراں دا نور. اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکات. تے میرے نور دی مثال انج ہے جویں ایک محراب ہوے فیہ مصباح جن دے وچ ایک دیوا ہے. المصباح فی زجاجہ تے دیوا جڑا ہے او ایک شیشے دے وچ ہے. الزجاجہ تو کانہا کوکب دری. عجیب لفظ ہے دری. ان دے اوتے آدھا گھنٹہ لگ جاوے جے نہ بھی بحث ہوے تا. بہرحال خاکہ ختم کرنا ہے. اللہ ایک مثال دیندا پیا گھر دی. اس گھر دے وچ ایک ہے محراب، اس محراب دے وچ ایک ہے چراغ، جو اس چراغ دے ارد گرد ہے شیشہ.
چراغ دی لوڑ نہیں اینو ہوندی ہے کہ رات نو. یہ مطلب ہے اللہ رات دی گل کریندا. قرآن دی ایک مثال سمجھن تے نا ادھے وال چٹے ہو جاندے تے دوئی سمجھ لو تو باقی دے بھی چٹے ہو جاندے. رات دا وقت ہے کوئی گھر ہے اون دے وچ ایک محراب ہے. محراب دی شکل پتہ ہے نا این ہوندی ہے این کر کے محراباں انج بنائی جاندیاں پچھوں این گولائی ہوندی ہے تے اگوں آ کے این تے اون دے وچ چراغ رکھے جاندے تے اکثر محراباں دے وچ چھوٹے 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 شیشے لائے جاندے ہیں تاکہ وہ جڑی روشنی ہوے نا وہ ریفلیکٹ ہو کے بہت زیادہ روشنی باہر جاوے. محراب دی شکل یاد رکھو وچ ایک چراغ ہے چراغ بلدا پیا ہے اون دی روشنی جڑی ہے ریفلیکٹ ہو کے باہر آمدی پئی ہے. ایک دی گل اللہ کریندا پیا. فخر الدین رازی پہلا بندہ آئی جس نے سمجھایا یہ چبلا اللہ اپنے نور دی مثال دیندا پہ تیری مثال دیندا پہ. کدی ایکس رے ویکھے نے پسلیاں دی شکل محرابی ہوندی ہے اون دے وچ ایک دل ہوندا ہے وہ دل اللہ دا چراغ ہے. ہائے ہائے واہ رازیہ کتوں کمال دی تفسیر کیتی ہے اس بندے. میں آنا کہ کروڑاں رحمتاں نازل ہومن راضی تے یہ 16,000 صفحے دی تفسیر نہ لکھی ہے نا سانو ودھا قرآن سمجھ کوئی نہیں آندا ہے. بے وقوفت تیرے بارے وچ گل کردا پیا ہے اے تیری پسلیاں محراب ہیں فیہ مصباح اون دے اندر ایک چراغ ہے. المصباح فی زجاجہ کہ او جڑا چراغ ہے اونوں شیشے دے ارد گرد اللہ نے لکائے ہوئے تاکہ ہواواں اس نور نو بجھاون نہ. ہن مینوں یہ دسو کہ جڑا شیشہ ہوندا ہے آپ ہی صاف ہو جاندا ہے یا صاف کرنا پوندا ہے؟ جتنا مرضی مہنگا شیشہ لے لو جتنا مرضی مہنگا فانوس لے لو جتنے مرضی مہنگے وچ چراغ لا لو اگر شیشے نو رگڑ کے بار بار صاف نہ کرے سو تے چراغ دی اندر دی روشنی باہر نہیں آ سکتی. میں تانوں آنا دو دا جوڑا ہے اے ہے مادی چراغ تے پھر اے جڑا دل ہے نا میرا این دے اوتے بھی مٹی پمدی پئی الذی یوسوس فی صدور الناس. ساڈے صدر اے صدر زجاجہ ہے قرآن دے وچ اے شیشہ ہے جن دے وچ میرا دل ہے تے اللہ آندا پیا ہے کہ اے کوكب دری ایک کوكب ہے دری ہے. دری کس نو شے نو آندے جیڑی خود بھی روشن ہوے تے پھر کوئی روشنی لبے تو او بھی اگا ٹپا دے اونوں دری آندے عربی ہے. کوكب کیڑا تارا ہے انگریزی وچ اسی نو آنے جوپیٹر ساڈے اس سسٹم دا سب کول بڑا ستارہ ہے. اللہ نے مثال بھی اس ستارے دی دتی ہے جن دی روشنی بھی زیادہ ہے جڑا سب کول وڈا ہے. کوكب دری عربی دے وچ انو آندے کوكب المشتری کوكب دری اے اتنا الزجاجۃ کانھا کوكب دری اے اتنا زیادہ روشن ہے. انہاں لوگاں نے اپنا شیشہ رگڑ کے اتنا صاف کیتا ہویا ہے این لگدا ہے جویں چمکدا ہویا تارا ہے. جویں رات نو ویکھو تا سب کو زیادہ کوكب جوپیٹر تو روشن نظر آمدا ہے. ایویں اے لوگ جڑے میرے ہیں ایمان والے اپنے علاقیاں دے وچ جس ویلے ہوندے تے انج ہوندے جویں جوپیٹر آسمان تے چمکدے زمین تے چمکدے. کوكب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ. کہ ایک ایسے زیتون دے درخت جڑا بڑا مبارک ہے اون دا تیل ان دے وچ پایا جڑا نہ مشرقی یا نہ مغربی. کی مطلب ہے زیتون عربی دے وچ تیل دے واسطے لفظ زیت عربی زیتون دے تیل تو علاوہ کسی ہور تیل نو تیل مندے ہی نہیں اس پر تیل دا نام ہی زیت ہے. زیتوناں دے وچوں دو طرح دے زیت ہیں ایک زیت اعلی ہیں تے ایک زیت ناقص ہیں. زیت ناقص کیڑے ہوندے کہ او زیتون دے درخت جڑے باغ وچ لگے ہوندے انہاں دا تیل جڑا ہے عرب آندے نے ناقص تیل. کیوں؟ کیونکہ انہاں نو جڑے درمیان وچ ہوندے نا درخت انہاں نو دھوپ سارا دن نہیں لگدی. جڑی مشرق سمتے ہیں نا درخت انہاں تے لگدی پئی مغرب والے نہیں ملدی پئی پھر جس ویلے سورج ڈوبدا پیا ہوندا ہے مغرب والے لبدی ہے مشرق والے نو. زیت اعلی او ہے کہ کلا درخت ہوے پہاڑ دی چوٹی تے سورج صبح نکلے اونوں گرمی ملے سورج نصف النہار تے پہنچے جھلس جاوے ہو مغروب ہومن تک
کوئی ہور درخت اندی آڑ نہ بنے، انہوں 24 گھنٹے دے وچوں 12 گھنٹے روشنی تے نور ملے، جس ویلے وہ نور مل گیا تو ہن اس دے وچوں جڑا تیل نچوڑیا جاسے، اللہ آندا میں او پائے اس چراغ دے وچ۔ ہائے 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 اے مولویا تینوں کتے پمن کیڑے پاسے لا دیتا ہی کو، ایڈی نفیس کتاب اللہ تینوں دیتی ہے۔ یہی کو آیت لگے رہو نا، میرے جی ہو جیا کم علم، اس آیت دوتے میں 9 تقریرہ کر چکے، اجدہ ہم ہی کریں دا پہ کہ ہر تقریر فرق ہے، موضوعی فرق ہے۔ کوئی اللہ مثال دیندہ پہ چبر جئیا، تیرے مسلک دے امام نے نہیں دیتی مثال، تیرے دربار دے پیر نے نہیں دیتی، اللہ نے دیتی ہے۔ اللہ اندہ ہے میں دے وچ یوقدو من شجرت مبارکت زیتونت لا شرکیت ولا غربیہ، اے نہ مشرق دا تیل ہے دے وچ نہ مغرب دا، اللہ مشرق والے دا رب ہے، اللہ مغرب والے دا رب ہے۔ الحمدللہ رب العالمین، اللہ دا جیڑا میں ایمان دے دیوے دے وچ تیل پہنا نا، ہائے ہائے میرے اللہ، ہائے ہائے ہائے، اللہ فرمائندہ یقاد زیتھا، ہائے ہائے یدیو، تے اے لپکنا پہ ہے آگ دے پاسے۔ یہ جڑا نور روح ہے نا، نور فطرت ہے، یہ اتنا سٹرونگ ہے، اتنا مضبوط ہے، جو میں کہا نا زیتون دا او درخت جڑا 12 گھنٹے لائٹ لیندا ہے، اون دے تو تیل جڑا نکلدا ہے اونوں زیت آندے عربی، او زیت اعلی ہوندا ہے۔ ایک مسلسل رابطہ ہے جڑا ہر بندے دا اپنے رب دے نال ہے، باویں او فرعون ہے، باویں او شداد ہے، باویں او یزید ہے، باویں او کوئی ہے، جتنا مرضی گناہگار ہے، ایک رابطہ ہوندا ہے رب دے نال، اس روح دے ذریعے ہر ویلے رہندا ہے۔ اس بار اللہ موسیٰ نو بھیجندا پیا ہے تے ہارون نو آندا اذهبا الی فرعون انہ طغی، دوویں بھرا جاؤ فرعون دے پاسے تے بڑا باغی ہو گیا، ان نال گل کرو، فقولوا له قولا لینا لعلہ یتذکر او یخشی۔ فرعون کو وڈا کافر کوئی نہیں کائنات ہے، دنیا دے سارے کافر چھوٹے ہیں، اے واحد جڑا آندا انا ربکم الاعلی، آسمان والا نکا ہے وہ میرا جونیئر ہے، میں زمین والا ہوں تو کوئی بڑا، سجدے کرویندا ہے، لکھاں بچیاں دا قاتل ہے۔ اللہ موسیٰ تے ہارون نو بھیجندا پہ آندا اوئے ایندے نال ہی پیار نال گل کریا ہے، لین بڑی پیار نال مٹھی گل کرنی ہے، کیوں؟ لعلہ یتذکر او یخشی، اینو جیڑی میں روح اپنی دتی آئی او چراغ حالی بھی ٹمٹماندا پیا ہے، ہو سکدا ہے اپنے اندر جھاتی مار لوے، ہو سکدا ہے اپنے زجاجے نو صاف کر لوے، کوئی مایوسی کوئی نہیں اسلام دے وچ، جتنا کوئی وڈا ایسے تو ایک دوے نو گمراہ آکی رکھنے ہیں نا، ہر پیر دوے پیر نو گمراہ آندا ہے، ہر مولوی دوے نو گمراہ آندا ہے، یہ ساڈی بکواس ہے نا، اللہ دے نزدیک کوئی گمراہ کوئی نہیں، جیڑا مانج لوے اس شیشے نو، جیڑا اپنی روح نال تعلق قائم کر لوے ایک سیکنڈ دے وچ، اگر فرعون نو اللہ آندا ہے امید ہے کہ اے یاد کر لئی سی مینوں، اے خشیت اندے وچ آ جاسی، اسی کی ہیں، اسی کو رب دی مجھے چوری کیتی ہوئی، اللہ اکبر۔ یعنی کیا یہ نور کیا چیز ہے کہ مسلسل میں اپنے رب دے نال رابطے دے وچ، اے روح جڑی ہے نا، ایک تو میرے اندر روح ہے، ایک اللہ نے روح بھیجی ہے، اے قرآن نو اللہ قرآن دے وچ روح آندا ہے، روحم من امرنا، اے قرآن روح ہے ساڈے حکم دی، میرے اندر کی دی روح ہے؟ اللہ دی، قرآن کی ہے؟ اللہ دے طرفوں بھیجی ہوئی روح، تے جڑا فرشتہ لے آیا ہے نزل بہ الروح الامین، کمال دی گل ہے نا، اور روح والا خدا روح والے فرشتے نو روح والے محمد دے اتے اپنی روح والا کلام بھیجیندا پہ، تے ساڈے روحاں والے نو اج 1450 سال بعد وہ کلام نظر آندا پہ ہے، ہائے ہائے ہائے، نور علی نور، اللہ اکبر۔ اللہ فرمائندا ہے یادیو ولو لم تمسس نار نور علی نور، یہ تیل اتنا میں اندے خالص پایا ہویا ہے کہ حالی ماچس دی تیلی دے پاسے امدی نہیں، اے خود اگاں جا کے اگ نو پھد لیندا ہے۔ پٹرول ہوے نا کدی ویکھو، ماچس بالو
تے تانوں پیٹرول دے کول جاون دی لوڑ کوئی نہیں، ایਂ لگدا جے پیٹرول تہاڈے کول آ گیا۔ اللہ آندا جڑے اپنے شیشے صاف کر لون نا انہاں نو کسے کول جاون دی لوڑ نہیں، لوگ انہاں کول آندے ہیں، انہاں کول ایسا نور میں عطا کر دینا کہ دوروں دوروں لوگ دیوانہ وار بھج کے آندے کہ اے عشق دی اگ پیرا میرے دل دے وچ بھی لا دے۔ نور علی نور، حالی میں ادھی بھی تفسیر کیتی تے ٹائم ہو گیا پورا۔ نور علی نور، اللہ آندا ہے نور دے اوتے نور ہے، یہد اللہ لنورہ من یشاء، اے لام تکمیل ہے، اے لام ابتدا ہے۔ اللہ آندا ہے میں جس نو چاہواں توڑ اپنے نور تائیں واپس لے آؤں، یہد اللہ لنورہ من یشاء، جس نو چاہواں اپنے نور تو توڑ واپس لے آمنا۔ اللہ دا آیت کتوں شروع ہوئی آئی؟ اللہ نور السماوات والارض، کتھے ختم ہوندی پئی ہے؟ یہد اللہ لنورہ۔ اللہ نے جیڑا میں تانوں آکھیا ہے نا کہ میں آسمان تے زمین دا نور ہاں، یہ تو اپنا زجاجہ اپنا شیشہ چمکا لیا، کیونکہ ویکھو اگر چراغ ہوئے لو بلدی پئی ہوئے چریغ اپنے اندر شیشے ہوتے مٹی ہوئے کوئی روشنی باہر نہیں آمنی، وہ چراغ آکھائے جامن دے قابل ہی نہیں۔ اللہ آندا ہے میں تیرے وچ دیوا بالیا ہوئے ہے، جدن روح پھونکی آئی نا، اے روح فطرت، اے روح ایمان، اے روح وجود، اے سارا نور میں تینوں دے چکیا ہاں، ہن نور علی نور، او نور تیرا میرے وچ تے ہن نور علی رب، نور علی فرشتے نو، نور علی محمد تے نور علی کلام بھیجندا پیا تے آندا تیرے دل دے وچ بھی نور ہے، نور علی نور۔ ہائے ہائے ہائے، ماں کیا آئی نا نورین چاہیے ہوندے، اکھاں دے وچ بھی نور ہوے، باہر بھی نور ہوے۔ جیڑا بندہ انا ہے نا، جن دی روح مر گئی ہے، اونوں قرآن دی کوئی چس کوئی، اونوں دوڑیاں چس ہوسی، اونوں لطیفہ گوئی دے وچ چس ہوسی، اونوں بے وقوفاں طرح ڈرامے ویکھ کے چس ہوسی، قرآن تو چس نہیں آمنی، جویں انے نو سورج دے ہوندے ہوئے کچھ نظر نہیں آندا۔ ایویں ہی جس دا شیشہ میلا ہے، اس نو سامنے ہے کتاب اللہ دا نور پہ، انہوں ایندا کوئی پرواہ نہیں، اور نہیں جی سانو شعر سنا۔ اللہ دا نور علی نور، نور دے اوتے نور بھیجے، اے لوگ ہور طرح ویندے ہیں، انہاں نو میں نور العین بھی دے دیتا ہے تے قرآن دی شکل دے وچ نور الحق بھی آ گیا ہے، تے اے وہ لوگ ہیں کہ جس ویلے کسے بھی شے نو ویندن نا، انہاں دے وچوں او حقیقت جڑی میں بیان کرنا چاہنا انہاں نوں سمجھ آ جاندی۔ درخت کے سامنے کھلوتا میں بھی ویندا پیا، اگر کوئی اس مجلس وچ ولی بیٹھا ہے وہ بھی ویندا پیا، مینوں امب دا درخت نظر آندا پیا، ولی نو امب دا درخت نظر نہیں آندا، نہ نہ نہ، وہ اس درخت نو ویندا ہے نا تے اونوں یاد آندا ہے الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء۔ اللہ آندا کہ جس ویلے کسی درخت نو ویندے نا انہاں نو کلمہ طیبہ یاد آ جاندا ہے۔ ہائے ہائے ہائے، کیا نفیس کلام ہے قرآن، وہ جڈاں تے ڈنگراں واسطے ہے ہی نہیں۔ میں تا نا اللہ تو سانو قرآن دتا ہی کیوں ہے؟ سانو تو دند کڈن تو سوا اور کم نہیں کوئی، پاگل لوگ ہے۔ اتنا نفیس کلام ہے کہ ایک ولی جس ویلے درخت نو ویندا ہے اونوں اپنا آپ یاد آ جاندا ہے کہ جویں اس درخت دی ایک جڑ ہے، میری جڑ لا الہ الا اللہ ہے، جویں اس درخت دی شاخاں ہیں جیڑی نیت میں کریندا پیا ہوں ہر شاخ ہے، تے جویں اس امب دے وچ درخت دے اس شاخاں دے اوتے بور لگدا ہے تے بور پھل بندا ہے، ایویں جس ویلے میری نیتاں خالص ہوویں، میری اصل لا الہ الا اللہ، میری جڑ لا الہ الا اللہ تو ہوے، تے پھر اعمال صالحہ دے امب جڑے ہیں وہ دنیا نو لبسن۔ اے درخت جڑا ہے پکھواں نو بھی نہ نہیں کریندا، کوئی کتا آ جاوے، کوئی لنگڑا کتا ہوئے، بیماری والا ہوئے اندے ہیٹھ بہ جاوے، او اینو منع نہیں کردا۔ ولی اللہ اس درخت نو ویندا ہے نا، آندا ہے کاش کہ میں اس درخت جتنا تے چنگا ہوواں کہ جنوں کہ جیڑا لوگ وٹے بھی مریندے تے انہاں نو پھل دیندا پیا ہے، تے میں تے کسے وٹے ہی نہیں ماریا تے میرے وجود تو اتنا ظلم تقسیم ہوندا پیا ہے۔ پھر سمجھ آویا حرکت جوہریہ، ایتھے گل میں ختم کرنی۔ اے ام کیویں اگیا؟ تسی گھر ام خرید کے لے، ام نو تسی کٹیا یا چوس لیا،
ਉਹਦਾ ਸਾਰਾ ਗੁੱਦਾ ਪੀ ਲਿਆ, ਛਿਲਕਾ ਉਤੋਂ ਲਾਇਆ ਤੇ ਵਿੱਚੋਂ ਕੀ ਨਿਕਲੀ? ਗੁਠਲੀ। ਉਹ ਗੁਠਲੀ ਦਬਾਈ ਜ਼ਮੀਨ ਤੇ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਵਿੱਚ ਦਬਾਈ ਨਾ, ਸਮਝ ਆਈ? ਉਹ ਉੱਗੀ, ਉਹ ਉੱਗ ਕੇ ਤਣਾ ਬਣੀ, ਤਨੇ ਦੇ ਉੱਤੇ ਸ਼ਾਖਾਂ ਆਈਆਂ, ਸ਼ਾਖਾਂ ਉੱਤੇ ਬੂਰ ਲੱਗਿਆ, ਉਹ ਬੂਰ ਦੇ ਉੱਤੇ ਅੰਬ ਲੱਗ ਗਿਆ, ਵੱਟਾ ਮਾਰਿਆ, ਅੰਬ ਬੈਠਾ ਆਇਆ, ਅੰਬ ਨੂੰ ਕਟਿਆ, ਵਿੱਚੋਂ ਕੀ ਨਿਕਲੀ? ਜਿਹੜੀ ਗਿਟਕ ਹੇਠਾਂ ਆਈ ਉਹ ਆ ਗਿਟਕ ਉੱਤੇ ਆਈ। ਅੱਲਾਹੁ ਨੂਰੁ समावात वल अर्द, अल्लाहु अकबर, यहदिल्लाहु लिनूरिही मन यशा। ओए लोगो, बहु जुतियां पंदियां पईयां सानू, बहु जुतियां पंदियां पईयां। असी दुनिया दी घटिया तरीन कौम आए इस वेले। इत्थे बैठ के स्टेज ते भावें मैं तुहानू खुश कीती रखा, मोटिवेशनल स्पीकर था, तुसी सारे जन्नती हो, तुसी सारे आला हो, नहीं, असी बदतरीन मखलूक आए। क्यों? क्योंकि जिन्नू दुनिया दा आला तरीन कलाम मिले कि अपनी नजरां चाह के मखलूक दी किताबां ते रख लवे। ये ओ जुजाजा है जिन ते मिट्टी पै गई, ते जिस ते मिट्टी पै जावे, जब तक वो साफ न करे सी, व यदरिबुल्लाहुल अमसाल लिन्नास वल्लाहु बिकुल्लि शैइन अलीम। अल्लाह आंदा है कि मैं इस बारों मिसालां देंदा पिया तुहानू, आंदा वल्लाहु बिकुल्लि शैइन अलीम, मैनू मिसाल दी लोड़ कोई नहीं, मैनू सारा पता है। तुसी इतने जाहिल हो, तुहानू समझावन वास्ते मैं मेहराब ते चराग ते शीशा ते तेल ते जैतून, ये सारी मिसालां तुहानू समझावन वास्ते दित्तियां है। ते अल्लाह फरमाइंदा है जे हुण भी ना समझो, देखो जेड़ा बंदे दे दिल दे विच ईमान दा चराग बल पौंदा है ना, इन्नमल मोमिनीना अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाह वजलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना। हालत की है कि जेड़े लोगां विच ईमान दा अल्लाह दा दिलां में नूर पा देवां ना, जिस वेले मेरा जिक्र हुंदा है ना, उन्हां दी अखां चों हंझू आउंदियां, उन्हां दे दिल फड़फड़ांदे पे आउंदे, जिवें मछली फड़फड़ांदी है पानी तो बगैर। कि जिस वेले मेरी कुरान दी आयतां उन्हां दे सामने पढ़ियां जांदियां, वो हर शे छोड़ देंदे, पूरी तवज्जो करदे, ज़ादतहु ईमान, ते उन्हां दा ईमान वधदा जांदा है। नूरुन अला नूर, मोमिन दे विच पहले ही नूर आई, अगू उत्ते कुरान दा नूर पमदा पिया, हुण उहदा ईमान वधदा पिया, उहदी अखां दे विच आंसू हैं। दो तरह दे मुसलमानां नूं मैं मुबारक देना, दो तरह दे मुसलमानां, एक जिन्हां दे सामने कुरान पढ़िया जावे ते उन्हां दी अखां विच हंझू आ जावे, ते दूसरे ओ कि जेड़े रोंदे पैण कि मैनू हंझू क्यों नहीं आउंदे कुरान सुन के। हाय जे कुरान सुन के तड़प पैदा नहीं ना होंदी, तो फिर हसरत कम अज कम रख कि लोग जेड़े सालां दे साल कुरान दे पिछू पए हुए, जिन्हां कुरान दी तिलावत सुन के इतनी चस आउंदी है, कुरान दी गल्लां करके इतनी चस आउंदी है, मैनू बुखार है 101 ते लगदा पिया, एक चस है कुरान दी। अगर खुद चस कोई नहीं ना, तो हसरत दिल च पा ला, अल्लाह मैनू जिवें इनू वेख के, इनू जिवें अखां चों हंझू आउंदे पैण ना तेरी आयतां सुन के, मैं रोंदा पिया कि अल्लाह मैनू हंझू क्यों नहीं आउंदे। इन्हां दोवां नूं बशारत है, ये दोवें अल्लाह दे नूर है। जेड़ा पहुंच चुके है इस हालत ते, वो भी अल्लाह दा नूर है, ते जेड़ा ख्वाहिश लैके घरों टुरदा पिया, वो भी अल्लाह दा नूर है, क्योंकि अल्लाह आंदा है यहदिल्लाहु लिनूरिही, मैं इन्हां दे हाथ फड़ के इन्हां नूं तोड़ अपने नूर तक ले जाना। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। भाई मैं हुण जावना, तू पहले मेरे 1 घंटा लेट कर